الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وفديناه بذبح عظيم الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمین۔ مولانا علامہ احمد سعید خان صاحب کی کیسٹیں خریدنے اور بھروانے کے لیے ہمارے ہاں تشریف لائیں۔ علامہ ریکارڈنگ سینٹر جامع محمد یاسمنا کبیر والا ضلع خنوال، فون نمبر 03078925548۔ علامہ ریکارڈنگ سینٹر۔ مسلمانوں مل بیٹھن دا اے دن اور اے ساعت اے لمحہ اے لحظہ اے گھڑی عطا فرمائی، بڑی ذلت نال بڑی خواری نال بڑے تضرع نال بڑی زاری نال درخواست ہے اس ذات ذوالجلال دے دربار لا یزال لجپال دے اندر کہ وہ ذات حق ہر چھوٹے بڑے مسلمان دے اتھے تشریف لیانے نو اور اتھے چند منٹ یا لمحات گزارنے نو دعا جہانہ دی کامیابی سرفرازی دا سبب اور ذریعہ بنائے۔ ساری تہاڈی قسمت دے اندر اج دا دن پھر ایک مرتبہ لوٹ کے عید دے نام دے اتے تشریف لے آیا ہے اور لے جا رہا ہے۔ انسان دی منزل مقصود اے دین اور اسلام وچ آون والے اے ایام عید دے نہیں ہوندے، اے مختلف قسم دے اجتماع ایک دن دے اندر مختلف جذبات نو لے کے آون والے اے اجتماع اے مقصد انسانیت وچ شامل نہیں۔ انسانیت دا مقصود اے ہے کہ اس اجتماع دے اندر اس اکٹھ دے اندر اے سرخروئی حاصل کرے جس اجتماع دے اندر اللہ رب العزت نے نتیجہ سناونا ہے فعل یا پاس انسان دا۔ او اجتماع اور اکٹھ دا دن ہے یوم القیامہ۔ دنیا دے انہاں اجتماعات دے اندر، عیدات دے اندر، جمعات دے اندر، خوشیاں دی ٹھاٹھ باٹھ دے اندر اللہ رب العزت دی خوشنودی اور رضا جوئی تو حاصل کیتی جا سکتی ہے، مگر اپنے فعل یا پاس دا نتیجہ اے نہیں معلوم کیتا جا سکتا جب تک کہ وہ دن نہ آ جائے جس دن دے اندر ہر اجتماع نو حق دی کسوٹی تے پرکھیا جانا ہے اور ہر چھوٹے بڑے انسان دی انسانیت نو اس کنڈے تے ترازو تے معیار تے تولیا جانا ہے جس ترازو اور معیار دا اعلان دنیا دے اندر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے کیتا ہے۔ اگر اس دن دے اجتماع اور اکٹھ وچ کامیابی نہ ہو سکی تو انہاں عید دے اجتماع تے بھی دن قیامت دے افسوس کرنا پائے گا، اور اگر اس دن کامیابی سرفرازی خوشنودی سربلندی اللہ دے دربار دے اندر رضا جوئی سرخروئی حاصل ہو گئی تو پھر ہر انسان نے سوچ سی کہ ہے افسوس میں اور زیادہ عید دے اجتماع تے مسلمانہ دے اجتماع تے شرکت کردا، کیونکہ مینوں اس شرکت تے اتھے ون کے تے شریک ہون دا اتنا بڑا درجہ تے مرتبہ عطا ہویا ہے، کاش کہ میں زیادہ لمبا وقت لائے کہ انہاں اجتماعات وچ شریک ہوندا تاکہ اج اللہ دے دربار دے اندر لمبا فضل
اور اللہ رب العزت دے انعام تے اکرام دا مستحق ہو جاتا. بہرحال انسان دی تاج پوشی یا تاج کشی اے دن قیامت تو پہلے نہیں ہو سکتی بھائیو. اے عید والے دن اے حقیقت دے اندر صرف اس اجتماع قیامت والی یاد تازہ کرن واسطے آندے کہ اے بھی ایک نمونہ ہے دن قیامت دے اس اجتماع دا جس اجتماع دے اندر جھنڈا ہاتھ چونا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے، اور او لوگ خوشیاں مناندے ہوئے بڑی سوہنی چال ڈھال تے رفتار تے گفتار دے نال او محمد الرسول اللہ دے جھنڈے دے تلے زندگی گزار رہے ہونن. اے اس اجتماع دا ایک تھوڑا جہا نمونہ اللہ پاک نے عیدین دا اجتماع مقرر کر دیتا ہے کہ جس طرح تساں اس دن دے اندر خوشی اور خرمی، خرم تے آزادی، تعیش تے نشاط ایش کرنا شروع کرو تاکہ دن قیامت دی ہر حرکت، دن قیامت دی ہر افسوسناک دڑکا، دن قیامت دی غضبناکی قوت، دن قیامت دی جلالت الہی دا پردہ، دن قیامت دے عصمت دبدبہ خداوند قدوس دا مقام کم از کم تانوں اپنی لپیٹ دے اندر نہ لوے، بلکہ میدان قیامت جاؤ اللہ دی طرفوں آرڈر آوے سلام علیکم طبتم فادخلوا خالدین. میدان حشر میں کھڑے ہونے کی ضرورت نہیں ہے. چلو چلو تمہارے لیے بہشت کے دروازے بھی کھول کے رکھ دیے ہیں، اپنی ریزرو سیٹوں پہ جا کے اپنی جگہ مان لو. میں یہ نہیں چاہتا کہ تمہیں تکلیف پہنچ جائے. میدان قیامت دے اندر اس انداز نال آؤ تاکہ تہاڈی آکڑ بازی دے اندر، تہاڈی دھمک دے اندر، تہاڈی رمک دے اندر، تہاڈی چال دے اندر، تہاڈے رفتار دے اندر، تہاڈی خوشی دے اندر، تہاڈا تحبت دے اندر، تہاڈی تودد دے اندر کوئی فرق بھی پیدا نہ ہوئے، بلکہ جڑی کمی ہوئے دن قیامت دے اللہ دی رحمت اپنے تقدس نال پوری کر دے گے. اس انداز نال میدان قیامت دے اندر حاضری دینی چاہیے. اے عید دا دن یا عید دیاں گھڑیاں اے حقیقت وچ انسان نو ایمان دے تجدید کراون دی دعوت دے دی، اور کوئی مقصد نہیں. اللہ رب العزت دے دربار دے اندر اونج اکٹھ تھوڑے ہو رہے، میلیاں تے اکٹھ ہوندے، سنگ تے اکٹھ ہوندا ہے، شادیاں تے اکٹھ ہوندا ہے. اج کل تو موت دے موقع تے شادیاں نالوں بھی اجتماع وت ویندے، ہر قسم دے اجتماع ہو رہے ہیں. اے اجتماع خصوصاً عید والا اے اس عہد دی تجدید واسطے آندا ہے کہ ایمان نو اگر کوئی گن لگ چکا ہے، ایمان نو کیڑا پیدا ہو چکا ہے، ایمان دے اندر کوئی ڈیفیکٹ آ گیا ہے، ایمان وچ کوئی غرور و فتور و قصور آ گیا ہے، ایمان دے اندر جلود و جمود آ گیا ہے، ایمان دے اندر کوتاہی تے غفلت تے سستی تکاسل تکاہل تباکل آ گیا ہے، ایمان دے اندر بربادی تے ستیہ ناسی آ گئی ہے، ایمان دے مقام جڑا تقدس دے اندر آ گیا ہے. تو اپنے مقام ایمان نو اس دن دیاں گھڑیاں دے اندر تجدید کرو اور خدا نال وعدہ کرو اللہ اس دن دے اجتماع دے اندر شرم ساری کولو بچا اور اس دن دے اجتماع دیاں برکات دیاں چادراں ساڈے اوتے پہنا دے. یہ ہے مقصد اصل عید دا. اس واسطے عید دا معنی ہے لوٹ کے آنا. کیا لوٹ کے؟ اود ہوے تو لکڑ بن ویندی ہے، اود ہوے تو لوٹ کے آندی ہے، عید ہوے تو خوشی بن جاندی ہے. اللہ پاک نے مادہ یوں رکھے ہے عید دا کہ بار بار لوٹ کے خوشی دا دن آنا، اس نو عید کہا جاتا ہے. جس طرح بار بار لوٹ کے خوشی کرن دا موقع تینوں دنیا تے عطا کیتا جا رہا ہے، ایسے عمل تے کردار نال میرے دربار وچ آ کے لوٹ لوٹ کے میری رحمت تینوں مبارکبادی عطا کرے دن قیامت میں. سب تو بڑا بد نصیب وہ انسان ہے جتھے دن قیامت دے ہر کوئی کھیکھلیاں مار کے روے تے ہسے تے اس نو پھر سوائے روون دے تے ہاتھ ملن دے، ذلیل تے خوار تے تباہ و برباد ہون دے بغیر اس دے ہاتھ وچ کچھ بھی نصیب نہ ہو سکے. اس جہا بد نصیب 14 طبق وچ کوئی نہیں. عید بیٹھا ہی خیال کر لو، عید والے دن جڑا روندا نظر آئے کون انسان اس نو آکھ سکتا ہے کہ واقعی اس دا عقل تے دماغ ٹھیک ہے؟ یا عید والے دن او لوگ روندن جنہاں نو یتیم آکھیا جاندا ہے، جنہاں دے ماں پیو
سر تے نہیں ہوندے. عید والے دن ہر کوئی ترے تے دوس تے تعیش تے عیشو نشاط تے ٹھاٹ باٹ تے تم تراک دی زندگی چاہتا ہے, مگر انہاں دے سر تے ہاتھ پھیرن والی ماں نہیں ہوندی, انہاں نو اپنی گود تے چھاتی دے اندر بھیچن والی ماں نہیں ہوندی. سردی دا موسم ہے تے اگ تاپن واسطے انہاں دے پاس چنگاری نہیں ہوندی. اگر خوشی دا موقع ہے تے اس نو نواون والی ماں نہیں ہوندی. یا تے او غمی مناندا ہے عید والے دن, مگر اللہ دے دربار وچ ایسا مظلوم تو 70,000 اولیاء تو بھی زیادہ مقام تے درجہ رکھدا ہے, تے یا پھر او روندا ہے جس دے نال دا بدبخت 14 طبق دے اندر نہ ہو. ایسا مظلوم جس نو یتیم آکھیا جاندا ہے, اگر ایو جہا مظلوم تے روے تے اس نو تے خداوند قدوس بھی مسلماناں دی خوشی نو برداشت نہیں کر سکدا. حضرت عمر باہر نکلے اپنے دور خلافت دے اندر, دیکھے آئے والیتیم فی سقۃ المدینہ, یتیم مدینے دی گلی دے اندر کھلوتا روندا ہے, معصوم بچہ ہے. حضرت عمر پوچھ دن ما فعل بہ, اس معصوم بچے نو کی ہویا ہے؟ ہر کسی آخیا جناب انا ما عارف ما عالم, سانو کوئی پتہ نہیں. حضرت عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ امیر المومنین اگاں ہو کے معصوم بچے تو پوچھ دیں ما خطبک یا بنیا, اے میرے بچے کیوں رونا ہے اج تو؟ وہ پھر زیادہ رومن شروع ہو گیا ہے, پھر ہاتھ سر تے پھیریا, یا بنیا ما فعل بک وما خطبک, کیوں رو رہے ہیں تے کہ حال ہے؟ او اگوں جواب دیندا ہے مارا ہے تو لیوم والدیا, اج مینوں ہر شے نظر آندی ہے پر ماں پیو نظر نہیں آندا. حضرت عمر رضی اللہ تعالی عنہ چا لیندن, واپس ہٹن لگن. صحابہ کرام پوچھدن عید نماز پڑھاونی امیر المومنین؟ حضرت امیر المومنین فرماندن جے تڑی اس نو نوا نہ لواں, اپنے ہتھاں نال لباس پوا نہ لواں, اپنے ہتھاں نال سین سرما جے تڑی کروا نہ لواں, واللہ ما ارضیت اللہ, اللہ دی قسم ہے جے تڑی اس یتیم دے آنسو میں صفا نہ کر لواں, او تڑی بھاویں میں لکھاں عیداں دیاں امامتاں وی کرائی, مینوں یقین ہے جو اللہ پاک عید نماز میرے منہ تے مار دیونی. جیلے گئے ون کے نوایا ہے, اپنے ہتھاں نال غسل دتا ہے, نہ لیا جس ویلے اس ویلے گھروں پوچھ دن کوئی کپڑے ان کے نہیں, وہ آتے نہیں, یہ صرف حضرت عبداللہ ابن عمر تو چھوٹا جڑا صاحبزادہ ہے جناب دا, اس دا جوڑا ہے جائیں پاونا عید تے, او فرماندن امیر المومنین دا سارا کلوتر تے ننگا رہ سکدا ہے, مگر کیڑے منہ نال میں جواب دے ساں جے دن قیامت دے اللہ دے دربار دے اندر گلو ننگا یتیم ون کھلا. او گھر والے او اپنے اپنے لباس کٹ دیو, ٹوٹے ٹوٹے کر دیو, مینوں اللہ دی قسم ہے میں اے منہ لے کے اللہ دے دربار دے اندر نہیں وجنا چاہندا جڑے اللہ دے دربار دے اندر اگے چھڈے سا یتیماں دے پئے ہوون. میں اپنے تے کپڑے ٹوٹے ٹوٹے کر کے گلو لہا کے نماز پڑھ سکنا, پر یتیم نو پوشاک پوائے تو بغیر میرا طبیعت تے دل نہیں برداشت کریندا کہ میں نماز عید دی ادا کر. انہوں نے پوایا, اپنا بچہ روندا رہا. مائی صاحب نے آخیا بچہ رو رہا ہے, آخیا یہ جو لکھاں بچے روندے رہے انہاں دا تدارو خود خدا کرے سی, مگر میں برداشت نہیں کریں دا کہ یتیم میری خلافت دے دور دے اندر میرے ہوندیا سندیا یتیم معصوم بچہ وہ رو رہے ہوئے اس بنا دے کہ وہ سر دے ہاتھ پھیرن والا باپ نہیں, اس واسطے کہ انہوں اپنی چھاتی سینے نال لاون والی ماں نہیں اگر نہیں تو ماں بھی ماں دا متقدس بھی میں بن پینا, اور باپ دی شفقت والا دریا بھی میں خود بن سکنا, اپنے وجود دا حتیٰ کہ اپنا بازو تے توڑ سکنا, مگر اللہ دے کسے بندے مظلوم دے اتے ظلم ویکھ کے یا بے کسی تے لاوارسی دا باعث ویکھ کے میں حضرت عمر کدے برداشت کرن دے قابل اپنے آپ نو نہیں سمجھ. یا روے عید والے دن تیو جیا مظلوم یتیم,
تو یا اور ہوندا عید والے دن جے نصیباں دے اندر اللہ دی رحمت دا قطرہ ہی موجود نہ ہوئے. او خوشی والے دن قیامت والے دن ہر کسے نے خوشی کرنی ہے. اس جیا بد نصیب کوئی نہیں جڑا اس دن خوشی والے دن عید والے دن بھی ڈاکرا مار مار کے رو رہا ہے. چھڑا رو بھی نہیں رہا, اکھی تو بھی انا کر دیتا گیا ہے. چھڑا انا نہیں کر دیتا گیا. یا ظالم والا یجئیے اپنے ہتھاں تے چک بھی نال کھلا مریندا ہے, اپنا سینہ ہی نال کھلا پٹیندا ہے, اپنا بتھار بھی نال کٹیندا کھلا ہے, اپنی بوٹیاں ہی نال چپیندا کھلا ہے, اپنے خون تے رتوں دیاں ندیاں ہی نال وہیندا کھلا ہے. صرف ایو کچھ نہیں منگدا ہے کہ مینوں پانی دیو پیاس لگی ہے. اللہ فرمانے لا یذوقون فیہا بردا ولا شرابا الا حمیما وغساقا دہاقا جزاء وفاقا. پانی پیا منگدا ہے او میاں میری اکھی تاں انیاں ہو گئیاں, میرے بازو تا بالکل لولے لنگڑے ہو گئے, میں اپنے دندا دے نال اپنی بوٹیاں کٹ کٹ تے تا کھاندا کھلا, پر کوئی اللہ واسطے مینوں پانی دا گھٹ چا دے وے. میرا جگر تے کلیجا سڑدا ویندا ہے. اللہ پاک دو کم دے سی لیاؤ جلدی جلدی حمیما وغساقا, جتھے پوں کٹھی ہوئی پئی ہے پانی گرم دے اندر پی پر لاؤ, پوں رلا کے تے دیاں واچھاں جمبوراں نال پکڑ کے تے منہ وچ پلٹ دیو. وقت اللہ پاک دے اگے درخواست کرے سی اللہ آندنا ٹوٹے ٹوٹے ہو کے گل گل کے باہر پیاں نکل دیاں. بدلنا جلودن غیر جلودن, ایک چمڑا سڑدا پیا ہے تے دوسرا چمڑا آندا پیا ہے, وقت سڑ ویندا ہے تے دوسرا آندا ہے. لہم فیہا زفیر و شہیق, کہیں دی وقت کتے طرح آوازاں پیاں نکل دیاں, کہیں دیاں گدھے طرح آوازاں پیاں نکل دیاں, کہیں دیاں سور طرح آوازاں پیاں نکل دیاں. اس دے بعد اللہ پاک نے لیس لہم طعام الا من ضریع لا یسمن ولا یغنی من جوع. لایا او جڑا درخت زری جڑا اتنا کنڈا تے زہردار ہوندا ہے کہ کوئی حیوان او دے نیڑے نہیں ویندا, اونوں گھوٹ کے لائے آؤ, او دا پانی جڑا زہر بلا کٹھا ہویا پیا ہے او دیاں واچھاں دے اندر پلٹ دیو. وقت اللہ فرماندا الا من غسلین, جڑے زخماں نو پانی نال دھوتا ویندا ہے, خون تے پوں وندی ہے, اوے زخماں والا پانی لایا او تے دے منہ وچ پلٹ دیو. او جلے پیندا پیا اللہ پاک تو فرماسی ذوق انک انت العزیز الکریم, چکھ چکھ ہن مزہ چکھ اپنے کرتوتاں دا. عید والا دن نے کئی ہوئن جڑے محمد رسول اللہ دے جھنڈے تلے تبختر نال ویندے ٹر دن, پیچھا مڑ مڑ کے ویکھدا ہے محمد رسول اللہ تے فرماندا ہے شاباش جلدی آؤ جلدی آؤ, بہشت برہیم دے دروازے تیری زبان بہشت دے کول ویندے. او اگوا دا جی آیا بسم اللہ و بہذا میرے تو مینوں تا حکم یہ دتا گیا جے تڑی محمد نہ آوے او تڑی بہشت دا دروازہ نہیں کھولنا. محمد کریم ہی ٹپیا ویندا ہے, نال ساتھی بھی ٹپے ویندے ہیں جھنڈے تلے. تے او بدبخت جس نو اللہ پاک پیپ تے خون تے لہو کھوار پوا رہا ہے, نال فرشتے منہ تے تھپڑ بھی مرے دین. ادو تھپڑ لگدا ہے تے ایڈے منہ پھر ویندا ہے, ادو لگدا ہے تے ایڈے منہ پھر ویندا ہے. پھر او کوشش کریندا ہے, اکھی نالوں بھی اللہ پاک نے انا کر دیتا ہے. او پوچھی لما اللہم لما رب اشرتنی آما, رب لما اشرتنی آما, اللہ میری اکھی چنگیاں پھلیاں حال مینوں تے کدے دعا کرن دی ضرورت بھی نہیں پئی, اج کی وجہ بنی ہے کہ مینوں انا کر کے اٹھایا. اللہ پاک فرماندا کذالک تتک آیاتنا فنسیتا, انہی طرح ہوندی ہے گل تیرے کول میری آیات آئیاں تو اکھی نوٹ لیاں ساج جان بوجھ کے تیری اکھی انیاں کر چھوڑیاں. نالے او ویکھ بہشت دے دروازے کھلے پئے ہیں, کدھا تے دیواراں بھی کھلیاں ہوئیاں, بالکل ظاہر کر دتیاں, اتنے جلال دے چھپر اٹھا دیتے. تینوں انا تائیں کیتا جو تائیں پلیت دیاں پلیت نظراں میری پاک بہشت دیاں دیواراں تے بھی بن کے نہ پائے جاوے. سب تو بڑا بد نصیب تے بدبخت انسان ہوئے جس نو خوشی والے دن چ رونا نصیب ہوئے. دن قیامت دا خوشی دا دن ہونا ہے انہاں نو جنہاں نو مقام ملیا محمد رسول اللہ دے جھنڈے تلے. مگر او کتنا ظالم شخص ہے, اتنا اللہ دے دربار دے اندر مردود تے ملعون شخص ہے جس نو بجائے ہسن دے اوتھے بھی رونا نصیب ہویا ہے, بلکہ روون لگدا ہے تاں لا یموت فیا ولا یا یضربون وجوہہم وادبارہم. اللہ پاک فرشتہ نو حکم دیندا جے روون
رونے لگے تو تھپڑ مریا ہے منہ دے اوتے، ادو رونے لگتا ہے تے ول ادو تھپ لگدی ہے، ول پیچھے کٹی دن کنڈا کٹی دین۔ اللہ پاک فرماندا ہے دنیا دیاں خوشیاں نو تو خوشی سمجھی رکھیا ہے، دنیا دی شادی دے اوتے میرے پیغمبر دی سنت دی پرواہ نہیں، غمی دے اوتے میرے پیغمبر دی سنت دی پرواہ نہیں، اپنی قوم دیاں لاجاں رکھدا رہیا ہے، اپنی برادری تے ماحول دے پیچھے چلدا رہیا ہے، اپنے آواز گواز دیاں رسم و رواج شریک ہوندا رہیا ہے، کدائیں تیجے کدائیں چالیاں کدائیں کل کدائیں اکیے کدائیں ساتے کدائیں نوراتے کدوں یاریاں کدائیں باریاں کدائیں کچھ ہر قیدی چال تے چلے آؤ ظالما، ایک میں پیغمبر محمد رسول اللہ دی سنت دے مطابق زندگی نہیں گزاری، اج جی دے منہ کرے سے ادوں کھلے لگسنی، یہ تو مقام دنیا نو تو خوشی دا گھر سمجھیا ہے، حالانکہ خوشی دا علاقہ تے اے آئی اذا رائے ثمر رائے مل نعیما و ملکن کبیرا، ذرا وڑ کے تے ویکھیا ظالما بیشت برین والے ملک دے اندر تینوں پچھلے ملک تے دنیا دیاں شاہیاں بھول ونجنا، پر ہویو جو بد نصیب لٹا جہان دا تینوں نصیب جو نہیں ہونا، بن کے پوچھ انہاں لوگاں کولوں، انہاں یتیماں کولوں، غریباں کولوں، مسکیناں کولوں، انہاں مظلوماں کولوں، معصوماں کولوں، مخدوماں کولوں، انہاں نیکاں کولوں، موحداں کولوں، متبعاں کولوں، عاشقاں کولوں، تابقاں کولوں، عاملہ کولوں، عادلہ کولوں، حسبہ کولوں، ناسبہ کولوں، او جڑے نیک کردار لوگ ہن ویکھ لے ون کے انہیں بیٹھے ہوندے قطوف وادانیۃ وذللت قطوفھا دانیہ، اللہ پاک فرماندا ہے چپ کر کے بیٹھن تے بیٹھے آتے ہو سن او فلانا جڑا پھل یار فلانا پھل پتہ نہیں کی ہو جائے انہیں ارادہ کرے سن تے ذللت گوشا اتھوں ٹر پوسی آپے ٹرٹ کے آ کے منہ دے اگوں لگ وئی سی جلے کھا کھا کے رج وئی سی وت آکھے ہن میری بات سے آپے او خوشا ٹرٹ کے تے وت لگا ون کے اٹھائی جوڑ وئی سی۔ اللہ پاک فرماندے جنہاں دے سارے بیش دے تابرتار سارے تکاملات میں تابع کر دیتے اج انہاں لوگاں دیاں ون کے قسمتاں ویکھ ظالما، اج اپنے طور تے بیٹھا دا یا لیتنی کنت ترابا، ہائے او بد کرداری میری میں بندے دا پتر نہ ہوا توڑے سور دی جنس وچوں ہوا، اج اللہ پاک دے لتر کولو تے بچ ونیا۔ اللہ پاک فرماسی اس لے سارا کچھ کرتا دھرتا میرے پیغمبر دی سنت دا مقام ہے، یا اپنی دنیا نو تو مقصود بنایا میرے پاک مکمال دا تقدس نو، میرے دن قیامت دی خوشی دے دن نو تو کچھ نہیں سمجھیا، او دا نتیجہ نکلدا ہے جڑے دنیا چ روندے رہے نہ جو ہسا چھوڑے، جڑے ہسدے رہ گئے انہاں نو روندیاں کوئی نہ ویکھے۔ عید والا دن نے مثال بن کے آیا دن قیامت دی کہ جدوں بھی یہ موقع آوے بندہ سمجھے میں خدا دے دربار چ پیش ہو چکا، صرف فرق اتنا ہے اتنے خوشی دا نمونہ صرف وکھاونا ہے، اگاں خوشی دا پھل پاونا ہے دن قیامت دے۔ سب تو بڑا بد نصیب تے بد کردار آدمی وہ ہونا ہے جڑا اس عید والے دن جس نو رونا نصیب ہویا۔ اتھے کے ودا ہے اللہ سائیں آئے کیڑا کیڑا جرم کریں دے ہوندے عام جنہاں نو اجر روئیدا پہ ہے انہم کانوا لا یرجون حسابا، انہاں نو جے کر کوئی آکھیا کہ قیامت دے عذاب کو ڈر تا دھیان جدا حساب ہی نہیں ہونا تا عذاب کیا کیوں حساب نہیں ہونا؟ کہ وڈے بزرگاں دے ہاتھ چ ساڈا ہاتھ آپ انگل پھد کے کھیلی وئی سنجی میں رہیل ڈھور نو قربان گاہ چ لائے ونجیندا ہے، آپ کھیل کے لئی وئی سن، سانو ہمت لاون دی ضرورت نہیں۔ لا یرجون حسابا، انہاں نو کدے بھی امید کائی نہیں لگی کہ ساڈے کولو حساب کتاب ہونا ہے۔ بادشاہ مولے تے مخدوم صاحب اور دے مرید ہوئے تے وت حساب ہوئے، شاہ صاحب دی نسل ہوئے تے وت حساب ہوئے، حضرت صاحب دے صاحب زادے ہوئے تے وت حساب ہوئے، بادشاہ اساں ایڈے وڈے دھنتال شاہ دی نسل چوائے تے ول حساب ہوئے، بالکل کوئی نہ حساب ہونا ہی کوئی نہیں۔ لا یرجون حسابا، انہاں نو توقع کدے نہ ہوئی، اس واسطے اللہ پاک فرماندا ہے بالکل ٹھیک ہے جے تہاڈا خیال ہے جو حساب نہیں ہونا سیدھے بیس وچ ویسا ہے، ایک گل وچ میرا اتفاق ہے حساب تا میں نہیں کریندا پر سیدھا جہنم دے اندر ٹھوک دیاں گا۔ چار آنے دا سودا ون کے ہٹی تو لوے آتا ہی آدھا حساب دے بغیر سودا
نہیں مل سکتا. بھگی شاہی صرف میں خدا بھی دتی ہے جو میراسیاں تے موٹیاں پاولیاں تے خانہ تے ماراں تے بلوچاں تے مخدوماں تے میاں پیراں تے فقیراں دے ہاتھ وچ میں دے چھوڑی ہے جویں کوئی پٹھیاں سیدھیاں لتاں مارے میری تانی تروڑ کے رکھ دے وے. اللہ پاک فرماتا ہے ٹکے دا سودا لیندے ہوئے تیرا یقین ہوندا کہ حساب تو بغیر کچھ نہیں ہو سکدا, مگر اپنے پیراں دے اوتے اتنا کھا چھڈیائی, اپنے غیر اللہ دے نام دے اوتے اتنیاں امیداں لائیاں نہیں, فقیراں تے نبیاں تے غوثاں تے اوتاراں دے اوتے اتنا دل لگی کیتی ہے کہ میں میرے دربار خدا دے حساب دے کولو سانو بچوا لئی سن. اللہ فرماندا چنگا بچاون تے درکنار رہ رہا, حساب تو میں نہیں کریندا پر تیرا خیال آئی بہشت وچ وئی سن. انہاں مخدوماں نوں تے تینوں رلا کے جہنم وچ ٹھوک دے. کبکبوا فیھا ھم والغاوون, تساں بھی وچے تے تواڈے مخدوم بھی جڑے آدھن کیڑی ضرورت ہے چار ہنجو چ وہا دو ترائیں پھڑکا سٹی ہوئی بادشاہ ایک ایک حج دا ایڈا قدر ہویا خدا دے دربار جو تینوں آپ ایسا لائے بھی سا دے ساڈے پچھو لگا صرف مجلس سن لئی کر امامہ پاکاں دے غمت شریک ہو گیا کر بس تو جانتے ایسا جنا ہے اگا سا آپ ایک بھیڑ چھیڑ کر لئی سا. اللہ فرماندا جڑے تینوں وعدہ دیندے ہیں اوہی وچے تے تو ہی وچے ایک دو نوں ون کے سلو فضل او تینوں آکھے لکھ لعنت ای تو اس نوں آکھ دو واری لعنت ای سور دے سورا میری جہت رمبا رکھے. اللہ فرماسی ہاں ہاں اج پتہ لگنا ہے کہ خوشی دا دن تے عید دا دن اصل اجتماع تے اکٹھا اج دے دن واسطے اج دے دن دا نتارا تا ہوندا ہے جے محمد دی غلامی دا ٹکا وجود تے لگ جائے, اور کوئی ذریعہ نہیں تیری کامیابی. سب تو بڑا بد نصیب انسان جس نو دن قیامت دے رونا پوے. اور کیا کریں دا کذبوا بآیاتنا کذابا, اور پلٹو دیاں واچھاں چ جمبور نال کی شے غسلین آخو نا پکا لو جو مت دیاڑے قیامت دے بھول نہ بنے. غسلین لیس لہم تو اللہ اللہ, انہوں اور کوئی کھانا پینا نہیں ملنا کیڑا الا غسلین لا یاکلہ الا الخاطئون. وڈے ڈبل مجرماں او کھاونی ہے کہ شاید غسلین غسل سڈیندے نے دھوون نو ناون نو. غسلین اس زخم نو آ دن جیندا نو دھوتا ونجے پانی نال تے وچوں گند نکلے تے واہے پوے. اللہ فرماندا ہے میں اپنی قدرت دے اشارے کرنے زخماں دھوتے ہویا لا وہ پانی خون تے پو والا وہ ملا کے توام انہاں دیاں واچھاں دے اندر پلٹنا ہے. کیوں اللہ پاک فرماندا ہے ہن ویکھو اے چس زیادہ ہے کہ 11ویں دی زیادہ ہے, اے چس زیادہ ہے کہ غیر دے نام دے پر ٹوٹیاں دی چس زیادی ہے, اے چس زیادی ہے کہ حضرت پیر دے لنگر دی چس زیادی ہے. او غیر اللہ دے نام تے 11ویں تے کڑائیاں تے کنڈے کھاون والے ہو, غیراں دے نام دے تے دروازیاں تے سکیاں نینیاں تے سکے گراں نو چسیاں نال کھاون والے ہو. اج اے وی چکھ لے وی فقیر دا لنگر ہے یا اے ویکھ لے پتہ لگ ویندا ہے نا لیس لہم طعام الا من ذریع لا یسمن ولا یغنی من جوع. آمیاں نہ تا تیری بھوک لے نہ تینوں بھوک لگے, لا یموت فیہا ولا یحیا, نہ موت آوے تے نہ زندگی آوے. انہیں چیخدیاں باکدیاں بھوکدیاں اروڑیاں کریندیاں ہینگدیاں تے حلال کریندیاں چلو زندگی کہیں دیڑے تا مک ویندی ہے, پر اج دا دیہڑا ای ہو جیا ہے کہ جڑا تینوں جہنم تو باہر جڑا تینوں چیکنا پونا کہنا 50,000 عام 50,000 سال دنیا دا گزر سی تے ایک دہاڑا قیامت دا بن کے گزرنا ہے. ایک دہاڑا جڑا 50,000 سال دا ہے اس دے وچ تو باہر باہر بھوکدا تے چیخدا رہے ون جنے جہنم وچ تینوں پا دے صاحب مولوی صاحبہ او پیر صاحبہ او علامہ صاحبہ او مفتی صاحبہ قاضی صاحبہ شیخ الحدیث صاحبہ او غریب صاحبہ مزدور معذور صاحبہ او تاجر دنیا تے جڑا گزارے ہاں تو اس کتنے گزار سکنا ہے 50,000 سال جتنا تا ایک قیامت دا دن نے. اتھے باہر توڑی تینوں بکواس کرنے پونے وال جہنم میں اندر جڑے تینوں سٹ دیونا ہے اس ویلے تو آکھنا مینوں پیاس لگی ہے اتا منہ کرنا نے اتا انہیں بالا خانے بہشتیاں دے اتو بہشتیاں جھاٹی پا کے آکھنا ما سلککم فی سقر. او فتوا او متلیا او مولا
مولویا او پیرا او خانا او مہارا سانو تا امید ہی کائی نہ جی تو جہنم میں چاہ کے سرسے تے پھوک سے اٹھا سرو ننگے بندے نو سمجھے یا اللہ پاک تو فرماونا او بہشتی جڑے ویلے جھاتی پا کے آکسن ما سلککم فی سقر او خان صاحبہ مار صاحبہ اللہ اللہ بہشتیاں نو اللہ پاک دی طرفوں بالا خانیاں تو جھاتی پا کے ویکھن دی اجازت ہو سی آپس وچ خیال کرے سن یار ساڈے گواڈھی جو ہوندے آن انہاں دی بھی مسیت ہوندی آئی آخر او بھی تا وعد جلسے کریندے آن اج او بہشت وچ کوئی نہیں آئے اج بھی کھائیں تے سہی جھاتی مار کے مخدوم صاحب ہوری کوئی نہیں خان صاحب ہوری کوئی نہیں شیخ صاحب ہوری کوئی نہیں شیخ الحدیث کوئی نہیں او میاں مار صاحب جی کوئی نہیں او صوفی صاحب فلانا جی کوئی نہیں آیا اتو جھاتی مار کے آسن یتساءلون عن المجرمین مجرمہ کو اتو جھاتیاں پا کے پوچھن ما سلککم فی سقر یار سانو تا کدے توقع بھی نہیں کہ تساں وی جہنم دے اندر آسو اٹھا نال والے نور مدا اللہ پاک فرماندا ہے جڑے ویلے سوال کرے سن ما سلککم فی سقر کیڑی وجہ جو جہنم دا بالون آ کے بن گئے ہو اگو جواب دے سن کالو لم نکو من المصلین ساڈا یار دو ترائے قصور پہلا قصور تو ساڈا یہ ہے کہ جڑے اللہ دی توحید بیان کرن والے اللہ دے اگے سجدے کرن والے اللہ دے اگے عبادت کرن والے اپنے سر تو لا کے چوٹی تو لا کے پیر دی چیچی چھگلی توڑی جڑا لو لو اپنے اللہ دے نام تے استعمال کرن والے موحد ہوندے آن لم نکو من المصلین اساں انہاں نو چنگا نہ سے جان دے اج ترلو یو جے اللہ دے قہر دا چڑیا کھلائے یو جے اج ڈنڈا تے پھاٹا چڑیا کھلائے اج او غریب لوگ ہیں او شودے تانیاں مڑن والے او مزدوریاں کرن والے او گاجنا ویچ کے کھاون والے او محنت تے مزدوریاں تے ہل پھالے کٹ کے آون والے بھٹھے ٹٹے ہوئے کپڑے پا کے میلے کچیلے جنہاں نو گندا سڈیندے آسے آدے آسے یاریاں دا منکرے حضرت دے لنگر دا دشمن ہے حضرت پیر نو حاضر ناظر نہیں سمجھیندا غوث باولک دے بیڑے پھاک نہیں منیندا فلانا نہیں کریندا اج او ویکھ لو تساں تا خوشیاں کھلے منیندے ہو ما سلککم فی سقر قالوا لم نکو من المصلین دے کوئی نہ سے اج سانو پتہ لگا ہے یار اساں دنیا نال تا وگاڑ لویا پر اللہ تو سوا خیر دا سہارا نہ کریے اج چوٹی چودے ابھریا کھلائے اگا دعا قصور دسو کیڑا ہے اکھے یار پیچھے پوچھیا ہے پہلو کے کرو افیضوا علینا من الماء او مما رزقکم اللہ اساں ہاتھ جوڑی کھلوتے آئے جبھاں ایڈیاں ایڈیاں محمد کریم فرماندے جہنم دی موری تو باہر لڑکدیاں پیاں حسین اتنیاں جبھاں معلوم حسین 18 جبھاں دی ایک بنی کھلیے زباناں لڑکیاں ہویاں منہ چوں جھگو آندیاں ہویاں اکھی دے وچوں تر بتر تیز دے شوارے اگ دے نکلدے پین زباناں ہلا کے آکھن افیضوا علینا من الماء او مما رزقکم اللہ او بہشتیاں کے شا کھاندے کھلوتے ہو او اگو اکسن اساں ناشپاتیاں یا انگور یا انار کھاندے کھلے آئے یا کیلے کھاندے کھلے آئے اس لے کے اکسن یار افیضوا علینا من الماء مما رزقکم اللہ چلو پھل تا تساں آپ کھلے کھاندے ہو اللہ دی قسم ہے جیسا نو جہنم دے اندر مار دیتا ہے ساڈے کولیاں تو بھی زیادہ سڑ چکے ساڈے دل تے جگر تے کلیجے اسانو یقین ہے جے کرو تو تھوک وی چا سٹو اسا منہ پٹی کھلوتے ہیں تہاڈی تھوک وی ساڈے اندر آ گئی تے سانو یقین ہے جو ساڈا جگر سڑن کولو بچ وئی سی تے جے کر چلو تھوک وی نہیں دے سکدے پانی نہیں دے سکدے او مما رزقکم اللہ انار دا گودا تا کھادی کھلے ہو چھلکا چا سٹو سانو یقین ہے بہشت برین دی ہوا وی جڑے چھلکے نو لگ گئی ہوے وہ وی جہنم وچ آ ونجے تے جہنم دے طبقے دی اگ مسما دے اس واسطے ہی نہیں کرو افیضوا علینا من الماء اللہ بھائیو ہسن دی گل نہیں چل او دن عید دا جڑا ہے ساڈی طبیعتاں دے اوتے موافق آ جاوے صحیح ورنہ جڑا اس دن رو پیا اس دے نال دا 14 طبقہ چ لانتی کوئی نہیں ہونا نہ پیغمبر نیڑے آونا نہ کہ نبی ولی نیڑے آونا اللہ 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 دا جلال جہلے آیا کھلوے دوپہراں تے 12 بجے کھلے ہوئے خدا دے گھر دے اوتھے کہندی طاقت ہوٹھ لا کے اپنے واسطے کچھ منگ سکے افیضوا علینا من الماء او مما رزقکم اللہ
او بہشتیو او زمیندار کھلوتا ہے جہنم دے اندر غریب نو کھلادا بہشتی نو یار بننے سمندریا سے کدائی کدائی ٹھگی واسطے پٹھے ہی لائے وئی نہ ہو کدائی کدائی ساڈے کولوں آ کے منگدا ہوں کدے چھتیر کریاں منگ وئی نہ ہو کدے کو جادا ہوں اس لیے تے دے چھڑیندیا سے یار کم از کم اج ادھار تے دے چا دعا اٹھی سی تے اکسیو مولوی صاحبہ جے مولوی بہشت چ ہویا تے نہیں تے ویسے گھٹ بہو مولویاں چوں تے پیراں چوں اللہ دا پاک پیغمبر فرماندا ہے جے کر ماں جہنم وچ کھلوتی دھی دے گئی کھلیے تو سد کے اپنے چونڈے دے وال اتاں کر کے آکسی اے میری دھی افیزی علینا من الماء او مما رزقکم اللہ ماواں تے دھیاں دے جوڑ وڈے ہوندے تو مہربانی کر قطرہ پانی دا سٹ چھوڑ یا جڑا ناش پاتی تے جڑا نار کھاندی کھلی کم از کم ہی کر جو اس دے وچوں تے کم از کم سانو حصہ دے چھوڑ اللہ دا پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے جڑے ویلے او منگسن اگوں بہشتی سارے کٹھے ہوئے سن بالا خانیاں دے اوتے جڑے بالا خانیاں تے کٹھے ہو سن اللہ تو پوچھن اللہ سائیاں آخر شو دے گواٹھیاں ساڈے بننے سمندریاں ایک شہر چ رہندے سے ایک نال مل جل کے رہندے سے شادیاں خمیاں تے شریک ہوندے سے ایک دوے دے نال بوہے سمندریا سے بالکل کٹھے رہ ویندے سے اج بیچارے نو ضرورت پے گئی ہے یہ اجازت دے تے کوئی ایک قطرو ایک پانی سٹ چھوڑا ہے اللہ پاک فرماسی تو ساڈے اپنے اختیار چ نہیں تساں مہمان ہو مہمان دا کم ہے جتنا ٹکر کھاوے کھاوے باقی دا بچا کے مالک نو دے او مالک دی اجازت تو بغیر تا کتے تو بھی کتے نو بھی نہیں سٹ سکدا مہمان تو سچو کہ مہمان ہو ان الذین آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدین فیہا لا یبغون عنہا ولا اے میرے اللہ دے پاک پیغمبر فرماندے اللہ پاک تو اکسی تساں میرے مہمان ہو مہمان دا کم ہے جڑا کچھ کھاوے سو کھاوے باقی دا بچیا کھچیا پرتا کے تینوں دے مالک نو دے مالک دی اجازت تو بغیر مہمان کتے نو بھی روٹی تساں کیویں کریں دے ہو کہ تھائی مہمان وانجو اے ادھا ادھا پھلکا چاہ کے تھالے میں کتے نچے سٹیں دے ہو حالانکہ مہمان کو روٹی کھاونا حلال ہے روٹی اگا دیونا حرام ہے کہن ہو دی اجازت تو بغیر آ گئی نا سمجھ یہ سخاوتی بن باندھے نا بازے بازے ایک بار ایک جگہ تے مہمان گیا سے ایک ساتھی آخر لگا یار کتا مولوی صاحب بڑا پٹیندا ہے مکھوت اس وقت بن سٹے سی راتی جو اٹھی منا نہیں اکھے اے ٹونا ہوندا ہے کہ ادھی روٹی سالے مکھے سٹیوے نہ تو مڑ کتا کچھ نہیں آتا وہ سٹنے لگا میں آخیا اس مالک تو پوچھ لائے مالک کی اجازت تو بغیر تو مہمان نو اجازت نہیں روٹی سٹن دی خیر ان آپ تھئی رہا دور ہو گیا آندا جنے کتے نو سٹانا چا پھونگا تے سٹ ہی گھتے ہو سکے سٹ بھی گھتے اس نو آخر وہ ہوں کی آخنا آشو دے بھائی نہ سٹ بہرحال سٹ ہی چھوڑے اس تے پوچھدا ہی رہا ڈھنگ نال بھائی اس دی لعنت تو ہی بچ ونجا تے اس دی ملامت تو ہی بچ راتی اٹھیا میں اس نو آخیا جے اٹھی میں ضرورت پوی نا میں دسے میں آخیا ویسے تو کیتا ڈھنگے تے کیتا برائی کہ پتا انہوں نے گھر آپ کھاون دے نہ ہوئے مہمان دے سامنے تا اگلے آگ چھوڑے نے میاں سٹ چھوڑ کہ حقیقت حال تا ہر کوئی اپنی آپ جاندا ہے بہرحال اس ڈھنگ نال ہائی بدنیتی ہوتی راتی اٹھیا اللہ دی ذات جان دی یہ کتا اتھوں لائے تھے اس اتھوں ہوں حال بمبی کھلا میں آخیا ادھی روٹی اس کو اگلی بخشوا لا تا میں اٹھی سا میں نہیں اٹھی اللہ شریعت نے جو حکم دیتا ہے خدا بھی حکمت اس بہت بڑے فوائد ہیں انسان واسطے اندازہ لگاؤ معمولی جئی چیز معمولی جئی حرکت سنت محمد الرسول اللہ دے خلاف کرن نال آدمی بے پرواہی کرتا ہے مگر جدو اس دا انتقام شریعت لیندی ہے بندہ اس وقت حیران تے پریشان ہوتا ہے کہ تھوڑا جہا کام ہے مگر سزا اتنی بلند اللہ پاک نے دے بادشاہ جناب سٹو پانی یہ پانی نہیں سٹ سکیندا تو مما رزقکم اللہ جڑا رزق اللہ پاک تانوں دتا ہے اس چوں کچھ تھوڑا گنا دیو چا اللہ پاک کو پوچھن اللہ پاک فرماسی الا اللہ حرمہما علی الکافرین
میں پانی بھی منہ بیشتی دے منہ دا لعاب بھی تے چھلکا بھی بیشت دا سارا کچھ کافراں تے جہنمیاں تے حرام کر چھوڑیا ہے، بالکل انہاں کوئی نہیں دیونا۔ وت اپنے منہ آکھن لگوئی سن لم نکو من المصلین، اساں تے میاں موحد لوگ جڑے خالص اللہ دی عبادت کریندے ہن اساں انہاں نو چنگا نہ سے جان دے، اور کے کریندے ہے کنا نقد ولم نکو نطعم المسکین، اساں اللہ دے نام تے کدائی ایک میاں لون دی پھلی بھی نہیں دتی کہ جے کر صحت مند بکرا دیونا ہویا تا موٹھیاں تے چا کے لے ویندے سے کچاوے بھر کے کواریاں دے اتھے ون کے چاوراں بن کے درباراں نال انہاں دے کول ٹاراں کھیندے سے ملنگاں دے حوالے کر دیندے سے تے آدے سے تو جان تے تیرا کم جانے ہن ساوا سوکھا کر کے سانو واپس گھلنا ہی انہی اساں کوئی نہیں ونجنا آ کے تن مار کھلوندے قبر نو جفی چ پیندے سے ون کے آدے سے او طالب شاہ اے ساک لائلا تے سانو پتر ضرور دے چا، ہر سال او دے میلے ہی لویندے سے، ہر سال او دے نا دیاں ننگ دلنگ تھڑنگ بھی نچیندے سے، سارا کچھ کریندے سے، کئی بندے تئیں کریندے آن کہ اتھو ٹر پمدے آن ہاتھ کڑی مار کے سلطان باہو دے دربار تے اتھے ون کے ہاتھ کڑی نال آدے آن میں آیا کھلا ہاتھ کڑیاں لگیاں کھلوتیاں، اللہ پاک فرماسی اتھے تو جان کے مرے نا اونچا نا مراد پلیت دے پلیتا ہن میں تینوں فی سلسلہ ذروا سبعون ذراعا 70 گز دیاں کڑیاں گولیاں، اللہ پاک فرماندا ہے او فرشتے او 70 گز دے زنجیر لایا ہو اس نا مراد بے غیرت نو وچ جکڑو خودو مدو کر کے وت پیچھے ٹھڈا مار کے جہنم وچ سٹو تاکہ دیاں چیخاں بھی نہ نکل سکن۔ اتھے تا پیراں دے نا دیاں کڑیاں تے کلابے، پیراں دے نا دے چھلے، پیراں دے نا دے توڑو روڑو، پیراں دے نا دے کلابے تے کینٹھے، پیراں دے نا دیاں ہسیاں، پیراں دے نا دے جھنجر، پیراں دے نا دیاں جھانجراں، پیراں دے نا دیاں لٹاں جویں مویو ناگ دا پوچھو لوندا ہے، پیراں دے نا دے لومبر مویو، پیراں دے نا دے سارے کرتوت کیتے ہوئے۔ اللہ فرماندا ہے اتھے تو علامت لا دے نا غیر اللہ دے نا دیاں، اج میں اپنے کار دی علامت تیرے اوتے لا دتیاں تاکہ پتہ چل ونجے اللہ دے پاک پیغمبر دے طریقہ محبت دے خلاف جیڑا بھی کریندا ہے اج اس نو عید والے دیاڑے میں روہاواں نہیں تے میں خدا بھی نہیں۔ کیوں اج تینوں رونا نصیب ہوندا ہے؟ تیرے دیا لانتی تے ملعون ہور کون ہے 14 طبق دی کائنات وچ؟ اللہ لم نکن نطعم المسکین، جے کوئی اللہ دے نام دا آکھیا او زکات چا دے کہ آکھے مولویاں دا منہ نہیں دتھا نیٹھا تھڈی کھلوتے جی اللہ دی مرضی ہویا تا تہاڈی کلوٹی چ آپے دانے کیوں نہ چ سٹیا ساتھو یار خدا لائے کے تاں بھوک لاندی اللہ دی لیس لہم طعام الا من ضریع، چنگا جی اللہ دے نام دا دیون دا حصہ کوئی نہیں تیرے کول تا تیرے تیر جے سور دے نام دیون دا حصہ بھی ساڈے کول کوئی نہیں، ول تیری غذا بھی یا بنا رکھی سے لم نکن نطعم المسکین، مسکین کوئی آونیا کوئی جے کر آ گیا زکات دا موقع، عشر دا موقع، زکات دا موقع تے کے کھلوتا دا کن پٹھی میں لگی کھلوتی ہے تے جے کر حضرت پیر دے دربار دا آ گیا ہے نورنگ شاہ دا بلا نکلیا ہے ادو میاں کلے ٹھوکر والا میرک شاہ دے کتے آ نکلے فلانا آ نکلیا اگے ہاتھ جوڑی کھلوتا تھوئی ہوئی آ ایک وارا پالی بیٹھا آدھا میں کہنوں نہیں دیونا اے دھنی والا ہے میں کھوہ تے بھجا کے وا تن فلانے دے داند کولو ودنا ادو آ گیا پیر بگلے شاہ او آ کے آدھا یار ایو وارا جڑا وڈا چنگا ہے اس نو آدھا تھوئی خدا دی ترائے مچھی لے ون پر وارا نہ لاون او اے سور دے پترا جے مینوں وارا نہ دتوئی تے تیرا پتر مار تھوئی خدا دی اللہ ون کچھ ناگ ایو لئی ون مچھی چھوڑی ون رن وی لئی ون چھوڑی ہکلی ون سارا طریقہ تیرا ہے جو یہ میرے اوتے ناراض نہ ہوے۔ اللہ پاک فرماندا ہے جدا ایڈا تو غیرت دا دیوالیہ کٹ چھوڑیا نا مراد تے دھنتال شاہ دیاں ون کے چھوکریاں کواریاں لے ویندا تے صحت مند شاہ کوئی خالق ولی کوئی دربار علی شاہ کوئی بابے خمگور شاہ کوئی کدائی ویندا ہے۔ اللہ پاک فرماندا ہے اللہ دے نام دا تینوں دیونا پویا تینوں سانگا چھٹن پے ویندیاں ہن آپ من کھلوتا لم نکن نطعم المسکین، مسکیناں نو تو کدے نہیں دتا، مسکین او ہوندا جڑا اللہ دے نام دا حقدار ہوے لون دا اونوں تو کدے نہیں دتا، تینوں اج اساں کوئی نہیں دیونا۔ اچھا ہور کیڑا قصور کرندے آ
کنا نکذب بیوم الدین، یہ کر کوئی آکھیا قیامت دے دہاڑے تو ڈرو ظالما، اللہ دے دربار وچ پیش ہونا ہی متا ماریا ونجے، ڈر کر تو اس کی ہو جائے بکواسات تے خرافات چھوڑ دے، اللہ دا سہارا ہوئی، رضا اللہ دی رکھ تے راہ محمد رسول اللہ دا رکھ، سنت دا راہ ہوے محمد دا تے عبادت دا رضا ہوے اللہ پاک دی، اے دو مقام رکھ اپنے تا عبادت قبول ہو سیاں۔ اگوں کے آدا اچھا انہاں نو بھلا دیواں ہے جنہاں ٹھیکا چاہیا ہویا ساڈے بشکاون دا، جنہاں ساڈے ہاتھ چ ہاتھ نہ دتا ہویا، ایک دھاگا کالا دے کے گیا ہویا پیر صاحب، اس آکھیا اینو گٹھی دتی رکھے، ناون دی ضرورت بھی نہیں، بے شک جنبیا ودرائے ونجے، اسا کے ہاتھ چ پھرے ساں تے آپے غسل دور ہو وئی سی، آپے پاک صاف ہو وئی سی، جڑے ٹھیکیدار ان تے ذمہ وار ہیں انہاں نو چھوڑ دیویے تے ہن قرآن دیاں گلاں منیے، ہن رسول دیاں گلاں منیے، اے شریعت والے مولوی نے گٹے تے گوڈے گھساون دے ہوندے مسلیاں تے انہاں پھوڑیاں تے کہ لفا پیا ہے، حضرت دے درباراں دے تے لبدا ہے، وہابیاں دیاں قبراں تے کدائی کوئی میلے لویندا ہے، حشم شامیاں پیراں تے بزرگاں دیاں قبراں تے ونجیندا ہے، ویکھ لو تہاڈی جماعت وچ کوئی ہو جا برسوگ کوئی نہیں، جیندے میلے تے سنگ ننگ دھڑنگ لفنگ ملنگ لگے، جیندے قبر تے روہیلے بکھیلے نچیلے رچ ونجن، ہمیشہ ساڈے بزرگاں دیاں قبراں ویکھو، اے تے میلے ہی لگدے نے، اے تے بڑیاں بڑیاں وساکھی لگدے نے، دان بھی فجائندے نے، مہارا ڈھورا نو آ ونجے تے قبر تو پھیرا چلوان تے سارا ٹھیک ہو ویندا ہے۔ اللہ پاک فرماسی کنا نکذب بیوم الدین، او میاں قیامت والے دن دے حساب کتاب نو انہاں چھیل چھبتنا تو تساں نہ منیندے ہوندے، اج چھڈو کسے نو فدوہم فلیستجیبوا لکم، بھلا سڈ تمہارو کوئی مشکل کشا اج ہے موجود، کوئی حاضر ناظر ہوے، کوئی غائب دان ہوے، کوئی چھوٹا تے بڑا پیر ہوے، کوئی فقیر ہوے، سڈ تمار وکھاؤ، جلے انہاں نو سڈے سن اگوں سڈ مرے سن، سڈ مارن دے بعد جواب کوئی نہ مل سی، فلم یستجیبوا لہم، کوئی جواب کوئی نہ سی۔ اللہ فرماسی ہن چھڈو کی دینے بابو جنہاں نو مشکل کشا کڈیندے آئے، جنہاں دے نام دے اوتے اکھی نوٹ کے سمپم دے آئے، آپے ساڈے جندرے کنڈے دا دھیان کرے سی پیا، آپے ساڈی مچھ چھڑی ہوئی دا خیال کرے سی، سانو کوئی ضرورت نہیں اوکھے ہون دی، فدوہم جلدی چھڈو سڈے سن۔ اللہ پاک فرماسی ما دعاء الکافرین الا فی ضلال، کافر تساں جے انہیں سڈیندے سڈیندے مر تے سکدے پر اللہ دے دربار جلال الہی دے اندر میرے غضب دے کڑکارے تو جواب دیون دی طاقت کسے دے اندر موجود نہیں۔ سب تو بڑا بد نصیب وہ انسان جنوں رونا نصیب ہویا کتھے؟ اس عید والے دہاڑے جڑے دن دے اندر محمد کریم دے جھنڈے تلے او لوگ ہومن جنہاں تے اج تیری میری تک ہی نہیں پوندی، سمجھدے نے وہابی ویندے پین، پیراں دے گستاخ ویندے پین، نبیاں دی حیات نہیں منیندے، دیہاڑے قیامت دے آکھے نعدہم من الاشرار، یار جنہاں نو آدھے سے شرارتی ہیں، اتحاد نہیں ہون دیندے، اے کھلو کے آدھے شیعہ سنی بھائی بھائی تیسری جماعت کہاں سے آئی، تے جلے ایک بے نو پڑھن لگے نہ معلوم ہوندا نہ اے اپنے دا ہے نہ او اپنے دا ہے۔ بہرحال اللہ پاک دن قیامت دے فرماسی تہاڈے کفر تے شرک دے اوتے اتحاد ہوتے رہے، مگر میرے نا تے اتحاد تسا اج تک نہیں کیتا، میرے نا دے تسا ہمیشہ ویر ویاچن ایک دوے دی پشت پناہی کردے رہے ہو، نہ میری بات پوچھی نے نہ میرے محمد دی سنت دی بات پوچھی نے۔ اج روو جتنا روو، اج رونا ہی نصیب ہو سی، کدے ہنج سکن دا موقع نہیں نصیب ہو سکتا۔ اللہ اللہ اکثر یار بڑے شرارتی ہوندے ہیں اوتھے تا کبیر والے دے وچ تا آتھیا سے بھائی انہاں دا بوٹا پتی ونجے تے پٹ چھوڑو تے اے لائن لے آتے اے لائن لے آتے جویں کتا شکار نو ویکھ کے ہلکا ہوئے ہے، مگر آج کے بن گیا یار بہشت برین کے اندر کننا نعدہم من الاشرار، ہمیں تو وہ شرارتی نظر آتے تھے، آج کیا بات ہے وہ شرارتی تو موجے مان رہے ہیں، وہ تو اللہ پاک کی بہشت برین کے ریزرو سیٹوں پہ مکمل جا کے اپنے بستری رحمت کے خزانوں کو لوٹ رہے ہیں، مگر ہمیں کیا ہو گیا، ہم کتوں کی طرح بھونک بھی رہے ہیں، ہمارے منہ کے اندر لعاب تک باقی نہیں رہا۔ وجہ کیا ہے؟ اللہ پاک فرماسی بات ہی ہے دنیا تے تسم مزے اڑائیں، اج انہاں دا وارا ہے تل کا بے تل کا ہو جاتا ہے، اگر بندے دے پھل بن کے رہو ہاں، میری رضا اختیار کرو ہاں، میرے پیغمبر دی سنت دی راہ اختیار کرو ہاں، اج تانوں دوہاں جہاناں دی خوشیاں نصیب ہوندیاں۔ او ویکھ لو دنیا تے دکھ سکھ کر کے نبھا لیا نے، مگر اج انہاں نوں کوئی جھنک دے تاں وی میں خدا برداشت نہیں کرے گا۔ سب تو بڑے نصیب والا وہ انسان جس نو اس دن محمد کریم دے جھنڈے تلے جگہ نصیب ہو گئی، وہی ہونا ہے جس نے اپنی زندگی دے ہر دور دے اندر انہاں عیداں نو خوشی دا آخری مقام نہیں سمجھا، بلکہ اپنے ایمان نو نویں کرن دا موقع سمجھے عید نو۔ جدوں بھی عید آئیے
ہر مسلمان بندہ اپنے آپ تیار کرنے واسطے لنگوٹا کس کے پوری تیاری کر کے اس ارادے تے آ گیا ہے اللہ میں اج نواں عہد کر رہا، پچھلیاں گناہ تے غلطیاں خطائیں اے تو معاف چا کر، آئندہ میں انج زندگی گزارنا چاہنا جویں تیری رضا ہوے، جویں تیرے پیغمبر دی سنت دی راہ ہوے صلی اللہ علیہ۔ اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد۔ میں تکبیر آکھیے اتنے آچا تو اٹھ کے حال جگہ تو تکبیر آکھو ایک بار پھر۔ اج دے دن دے اندر سب تو بڑا وظیفہ یہ تکبیر ہے، سب تو بڑا وظیفہ کیا ہے؟ اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد۔ ایک بندے نے مسئلہ پوچھا کہ جناب اسا کھیت رکھے ہویا ہا چھترا اتفاقی بگاڑ پیچھو پہ آئے تھے پوچھ لو دا ترنڈ کے لے گیا، وہ جائز ہے کہ نہیں؟ مسئلہ یہ ہے شرعن کہ جڑی قربانی دی چیز نو اللہ دے نام دی چیز نو کوئی عیب لگ جائے، خریدار تے تاجر خرید و فروخت کرن والے بیخر انہاں دے نزدیک او ایہو جہا عیب ہوئے کہ قیمت گھٹ جاوے، اگے ہائی 500 دی چیز تے ہن ہو گئی ہے 550 دی 450 دی، تاجراں دے نزدیک او بن گیا ہے عیب، ایسا عیب جدی وجہ تو قیمت گئی ہے گھٹ، او جانور قربانی واسطے جائز بالکل نہیں۔ کن انہیں طرح کپی گیا ہے، فقہا بعد نے یہ تقسیم کیتی ہے کہ چوتھا حصہ اگر ضائع ہو گیا ہے تو 3 حصے باقی ہیں تو جائز ہے، مگر یہ مکمل قانون نہیں۔ قانون یہ ہے کوئی عیب لگ گیا ہے جاندار نو جانور نو تے جڑے تاجر ہیں اس علاقے دے خرید و فروخت کرن والے بیخر لوگ او چند نفری اگر انہوں دے کولوں پوچھا جاوے تو یقیناً ہر تاجر دے نزدیک وہ قیمت گھٹ چکی ہوئے تو ایسا جانور قربانی واسطے جائز نہیں ہوتا۔ دوسرا مسئلہ ہے لسے جانور دا، بعض لوگ این موقع تے آ کے بھی کھائیں، مثلا اج عید ہے نا اج ذبح کرنا ہے انہاں کل بھی کھائیے، اے جی گاں ہے یہ کو جکے ہو گئی ہے واجئی یہ تر نہیں سکتی، اللہ دے پاک پیغمبر ایہو جے موقع تے اے جملہ ہمیشہ فرمایا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون، اللہ دے رستے تے اللہ دی رضا واسطے او جانور دیو جیڑا تواڈے دل نو بھا ونے، دل نو جیڑا تانوں مسئلے پوچھن تے ٹریندا ہے نا اس جانور دے دتے تے نہ دتے دا ہے جا معاملہ مینگنا گھت کے جو پھیٹ دودھ دے آخری اس نو گل ہی واتے نکلنی ہے، مما تحبون جیڑا تواڈے دل نو بھا گیا ہے تے شکر کرو جو ساتھوں پوتر نہیں خدا منگیا جی ہر سال جنہ دے پوتر ہیں یا دھیاں اللہ پاک فرماندا تے ایک پھل جڑا ہے ہر سال دیونا ہی نے، میں آنا 20 سال دے بعد ہی اللہ پاک جے ایک پوتر یا دھی منگدا ایمان نال دسو سمیت میرے ساڈے جو کوئی ایماندار رہے ہاں شکر نہیں کریں دے جو اللہ پاک واقعی کیا آخیا ہے اسا تا تیار نہ سے ہوندے نا تے کمال تا حضرت ابراہیم خلیل اللہ دا ہے بھائی خواب وچ اللہ پاک دسیا صبح سویرے اٹھے آدھن یا بنیا اے میرا بچڑو انی ارا فی المنام آیا مینو خواب متا آخے جو مینو اللہ پاک ان بیداری چاخیا ہے آیا مینو خواب گل اللہ دیکھا آیا مینو خواب راتی خواب آیا تھمی لے اٹھی کے پتر نو کلار تے پیا
مر کے حال اٹھا ہی دے کسے کھلے بیان کریں دے ہوندے کہ راتی خواب آئے اس کہ جیڑی محبوب شے ہے یا نا اس محبوب چیز دی قربانی کر. دھمی لے اٹھیا حضرت ابراہیم خلیل اللہ تے گویڑا میں شروع ہو گئی یارو محبوب شے کیڑی ہو. ویکھو پیغمبر دی وقت ویکھو خراب کریں دے سور گویڑا نو اکھے شروع ہو گیا. مڑ اخیری اٹھیا آکھنے لگا محبوب شے تے مڑ اٹھن 100 اٹھ چا مارے اس. دوئی راتی مڑ خواب آیا تینوں جو آخیا محبوب چیز دے اٹھی کے دوے دیہڑے 200 اٹھ چا مارے. اخیری خدا آخیا بھائی اے نہیں کھلوندا اسماعیل نو ذبح کر. اللہ پاک نہ لیا تے تاں نہیں تاں ٹالن دی کوشش کریندا رہیا بھائی کیویں نہ کیویں میرے پوتر دے سر تو چھری. ایمان نال دسو اے پیغمبر دا حلیہ بیان کریندے نے بے ایمان لوگ. حالانکہ 86 سال توڑی پوتر منگدا رہا ہے. 86 سال دے بعد بڑھاپے دے 100 سال دے ہن جڑے اسحاق علیہ السلام پیدا ہویا ہے. 86 سال دے ہن جڑے حضرت اسماعیل علیہ السلام پیدا ہویا ہے. وڈا پوتر اسماعیل علیہ السلام, چھوٹی بیوی ہے ہاجرہ, وڈی بیوی ہے حضرت سارا. وڈی چوں بہو دیر نال ون کے پیدا ہویا, چھوٹی چوں 86 سال دی عمر ہائی جلے پیدا ہویا. اتنا چرکے ون کے پتر ملے آئے, اتنا محبوب. وت بھی دیکھو اللہ پاک قرآن چاہتا ہے میں خواب اس نو گل کیتی دھمی لے پتر تو پیچھے پوچھے اس پہلے انتظام کیتا چھری دا. پتر نو آدا ہے بچڑا مینو اللہ پاک تیرے ذبح کرن دا حکم دیتا ہے. پتر کوئی نہیں آدا بابا مڑ خدا تو پوچھتا ہے بھائی یہ بدلے میں کئی شے ہور چکوں ہاں تو چپ کروئی سے کہ نہیں. نہیں پتر کیا آدا یا آبا تفل بابا اتنا رات دا تینو خواب آیا ہویا ہے یہ رات دا جھاٹی گزار دیتا ہے ہن دھمی دا جھاٹی متا خدا بندے قدوس ناراض ہو ونی مار پراں تے میرے سر وچ کئی بلاں جو میں مراں تے تھوڑے قربانی منظور. یہ نہیں آخیا چھری چاہ لیا تے ذبح کر. فرمایا یا آبا تفعل کر جلدی کر جی ہو سکتا ہی مینوں مارن دی کر متا ٹھیلو ونی تے اللہ فرماوے ہن تہاڈی قربانی منظور کوئی. اللہ اللہ چھری چاہ کے لئی کھلا ہے. اللہ فرماندا تلہو للجبین وقت مار کا کیا دن کسے کو ایک کسے بیان کرنا لے آتے نے اٹھا لائی کوڑ جلے کو لائے گئے کھلوتے نا تے پوترا کیا بابا میں تے ادھر چ ویکھاں تے تو میں ادھر چ ویکھیں. پیو والی محبت متا تیری میتھے آ پوے, پوتر والی شفقت میری تیرے تے ون پوے, متا تیرا ہاتھ کمب ونجے چھری چلیندے ہویا میری اکھی تے پٹی چ بننے آنا تاکہ میں تینوں نہ ویکھاں تے تو بولو تو مینوں نہ ویکھ. مور کسے بیان کرنا لے کیا دن نہ پٹی چ بتی بھائی تاکہ تو مینوں نہ ویکھ تے میں دنیا تو ٹپ کے کسی اور جہان چ لے جانا ہے تا دسے. اور اگر قبر کھودن والے نے اسے دنیا تے کھودی ہو نکل ونجے مڑ اپنی لبدی نہیں. کوڑے کو گئی دا تماشا ویخ بے ایمان دا ادو آدھا پٹی بدھی گلا ہے کہ مانا نہ تیری اکھ پٹی تو اگا ونجے نہ میری ونجے. ادو کیا آدھا ہے بادشاہ 7 گز مٹی تو تلے بندہ ونج کھلوے نا تو تلو تو ہیٹھو آواز آمدی ہے تے باقاعدہ اس نو اس واسطے ایک مولوی کھلا آواز کرے مسلمانوں ستھن پا کے قبرستان گئے کرو مردہ تلو ڈے دھایا کھے ستھنا پا کے قبرستان گئے کرو نہیں تو مردہ تلو ویکھ لیتا ہی اے حال ہے انہاں دا. مشرک کانا ہوتا ہے نا ایک اکھ نال چلتا ہے دل دی ایک اکھ اتلی ایک اکھ. کملیا جے کر 7 گز مٹی تو تلے مویا ویکھ سکتا ہے تے اے پٹیاں کے کرے دیاں حضرت ابراہیم دی اکھی دے گوں یا اے کوڑے یا او کوڑ اللہ دا دوہاں کوڑاں تے لعنت اے ہی کوڑ تے اوہی کوڑ. نہ کوئی مویا ویکھ سکتا ہے تے نہ کوئی پردے دے وچوں ویکھ سکتا ہے تے نہ میرے پیغمبر پٹی بتھی ہے. اللہ قربان جائیے تو کیڑی سونی گواہی دتی ہے. اللہ فرماندا ہے تلہو للجبین. ابراہیم علیہ السلام سمجھیا اس دنیا تے میں اپنے ہتھاں نال اپنے پتر نو ذبح کرنا ہے. عید تک آئی نہیں, عید تا
عید تیار تیری میری ہے جڑے پڑوپی آٹے دی ونیا کے تریاں دیاں دھاکاں نکلیاں ہوئیاں آکڑ آکڑ کے ٹردا آندا ہے تے جڑا اپنے پتر دے واسطے اپنے ہاتھ وچ چھری چاہ کے اپنے پتر نو ذبح کرن گیا کھلوتا ہوے ایمان نال دسو دے واسطے کیڑی عید ہے پر معلوم ہوندا ہے اس عید نو عید نہیں سمجھے حضرت ابراہیم دی نظراں اس عید تے جو دن قیامت دے میں اللہ دے دربار وچ ونجاں میری اس دیاڑے ترا سارے تو زیادہ وتھیا ہویا ہوے میری عید اس دیاڑے سارے تو وڈی ہوے اس واسطے محمد کریم فرماندے دیاڑے قیامت دے میرے بابے نو سپیشل اللہ نے کئی چیزاں یو جیاں دیونیاں جڑیاں سانو نہیں ملنیاں ایک چیز کیڑی ہے اول من یکسا یوم القیامہ سارے تو پہلو دن قیامت دے بہشت چوجے کر چولا پواونا ہے اللہ تا میرے بابے ابراہیم نو پواونا ہے یا رسول اللہ کیوں تیرے بابے نو پواونا ہے اکھے اس واسطے لے انہو اول من نوریا فی سبیل اللہ اس واسطے سارے تو پہلا بندہ ہے میرا بابا ابراہیم جنوں اللہ دے رستے دے تے ظالماں نے گلو ننگا کیتا ہویا ہے اس دے بدلے اللہ پاک دیڑے قیامت دے بہشت دا پہلا چولا میرے بابے نو پوئی سی تے دعا انہو اول من توج بتاج البرکات سب تو پہلا بندہ میرا بابا ابراہیم ہونا ہے جن دے سر دے برکتاں دا تاج اللہ نے پواونا ہے یا رسول اللہ کیوں اکلے انہو اول من ذبح للہ سارے تو پہلو او بندہ میرا بابا جے اللہ دے نام تے اپنے پتر نو ذبح کرن دی تیاری کر لئی آئی اللہ پاک نہ ہٹکیندا تے لائے گیا چھڑیندا کوئی نہیں اللہ پاک فرماندا ہے اللہ دا پیغمبر اس دے بدلے دن قیامت دے اللہ پاک اپنی برکتاں دا تاج میرے بابے ابراہیم دے سر تے رکھ انہاں دی اس عید تے نظر نہیں کہ سیویاں دی تھالی اجاڑ کے ڈکار لے کے پچھو کپڑا چوے ہویا تھوک اسمان دے سٹیندا ہویا عید گاہ چاوڑا تے مولوی آیا نہیں آیا یار چلو اگا ٹر چلا دیکھیا یہ آیا عید پڑھن واسطے آیا کھلا اللہ اللہ کمال تو اس شخص دا ہے جڑا لوگ عید کر رہے ہوئے ساری کائنات اپنے پترانو تاج تے کچوے پوا کے اپنے کوت تے دیا اپنے کندھے تے لائے رہا ہوئے کمال تے حضرت اسماعیل دا ہے اپنے پتر نو سین سرمے لوا کے کپڑے نویں پوا کے اپنے بچے دا رخ سدھا کرا کے اور تیل نال چوپڑ کے وجود نو اپنے نو تقدس ماب کر کے چھری ہاتھ چ لائے کے پتر نو آکھے بچہ تیار ہو میں تینوں سنگھا سنبھال کے تینوں میں ذبح کرنا ہے تاکہ میرا یار میرے نال راضی ہو جائے وہ بھی تو آخر قاعدہ جایا ہے تے تو ودا بھی کھینا ترے ٹنگا لی گاں شرم کر بوڈ مارو یہ اجن ودا بھی کھینا جو جائز ہے کہ نہیں خدا بندے قدوس فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام انہیں کٹ کے لائے آیا ہے حضرت حاجرہ دیے جند جیوی کدے لئی وینا ہے فلما بلغ معه السعی جڑے ویلے پیو نال دھوکڑی مار تے ٹرن جوگا ہو پیا ایڈا وڈا بھی کوئی نہیں بلغ معه السعی صرف جویں چھوٹے بچیاں دی عادت ہوندی ہے گھروں باہر نکلن پیو تے پیچھے بھج وگدے نہ بابا کر کے اللہ پاک فرماندا ہے فلما بلغ معه السعی جڑے پیو نال دھوکڑی مار کے ٹرن جوگا ہو پیا ایک واری جو انج طرح ہویا ہے اگے تا آپے ٹر پمدا وا تو اس دیاڑے ابراہیم آکھے آ میرا بچڑا اسماعیل باہر چلائے چھری چپ کر کے لکائی ودائے متا ماں دی ویکھے چت متا کوئی آخر عورت جو ہوئی ایسو ہو سکتا ہے کہ دل چ کوئی فکر پائے ونجے ول ول منگا عمراں دا شالا لما ہوئی دھاگا اج لگڑی منڈی عشق دی بچڑا ذرا موج دی سیڑ تے آ جا پچھلے پہرے لال ڈھیا ہن ویکھے یار تماشا او کروا دا پورا اے میرا بچڑا او اسماعیلا مینوں 86 سال دی عمر دے اندر اللہ پاک نے پتر دیتا تے تینوں دیتا میری جھولی دے اندر ہن کمال ہے جو مڑ تماشے ویکھن تے آ گیا ہے آدا ہن تینوں دے وی لیا تے ذبح کر یا کیا تے کو بچڑا دا ہے اس کو دا سودا مشکل بابا اے اڈاریاں مار کھلوے معصوم کو ہاتے او گھر بار لٹا وقت تیاریاں مار کھلوے مینوں چپ کے لائے چل بابا متا امڑی دکھڑی روے کیوں کروا دا
پورا سرے حاضر تیرا یار ناراض نہ ہوئے. او میرا بابا میرا سر حاضر یا جنہیں قلم کرنا ہی کر چھوڑ. کمال ہے ذبح کرن والا اتنا اتاولا نہیں جتنا ذبح ہون والا اتاولا کھلوتا ہے. بھلا اج تو 5 سال نہیں جوان پوت نو تا تھوڑا جہا آنکھ وکھا جے کھلا لا کے 2 بتھار تے نہ سٹے تا کمال ابراہیم علیہ السلام دے پتر دا جو بابا تا کوہن دیاں ذکر پیا کریندا ہے تے پتر کو گلا وچھائی کھلوتا ہے. آدھا جلدی کر مت دیر چا کرے تے اللہ پاک ناراض ہو. اللہ تلہو للجبین متھے دے بھار سٹیاس متھے دے بھار جلے سٹ لیاس اس ویلے پیروں لا کے اپنا پیر کنڈ تے رکھیاس. حضرت اسماعیل دے کھتی مبارک دے پچھلے پاسوں ہن دعا تھا نال مارناس تاکہ ہیٹھوں کر کے یا اتوں کر کے جویں اللہ پاک دا آڈر یہ پیر رکھیات. ہن چھڑا دھار پیا ویدا ہے اللہ پاک جلے ڈٹھا اتنے تھوڑی اللہ پاک چپ رہا ہے جلے دھاری پیا ویدا ہے چھری دی اس ویلے اندازہ لگاؤ انہاں عیداں تے کئی نظر ابراہیم خلیل اللہ دی انہاں پتراں تے کئی نظر دا خیال ہے اتھوں دیاں عیداں بھی اللہ دی رضا واسطے اتھوں دے پتر بھی اللہ دی رضا واسطے اتھوں دیاں لگنی تے مال دولت تے دھن بھی اللہ دی رضا واسطے اتھوں دا سارا ترکا اللہ دی رضا واسطے. جے اللہ راضی ہوندا ہے تے میں اپنے پتر دے تے پیر دے کے تے ذبح نہ کراں تے میں خدا دا بندہ بھی نہیں. چھری نے سنبھالی اتوں اللہ پاک جلے نیویں لگا ہے تلے تے وار کرن لگا ہے بسم اللہ اللہ اکبر دیاں چھڑیاں شروع ہون لگیاں اتوں اللہ چھڑ کے آدا ہے نادینا یاد ابراہیم ان صدقت الرؤیا. او میرا ابراہیم کھلو کھلو نیومن دی کوشش نہ کر پیر اپنا چال ہے یہ جائے مال نہیں ہوندا یہ جیاں چیزاں تے یہ جائے موتی انہاں دے پیر رکھن دی گنجائش تک آئی نہیں ہوندی. پیو جو ہاں جو میں تینوں کچھ نہیں آکھیا نہیں تا یہ تا ساری کائنات دا باپ بننا ہے. یہ تا گلگلے بدر برج حلتا گوہر انما محمد مصطفیٰ دا بابا بننا ہے. یہ تا جد امجد دا مقام تقدس لینا ہے. پیر بھی اپنا پیچھا ٹال ہے میرے زبان والے اسماعیل دی بے حرمتی نہ ہو ونجے تے چھری بھی اپنی دور رکھ. خبردار یا ابراہیم کوہن دا مال یہ جہاں نہیں ہوندا یہ جہ موتی تا نت نت نہیں لفظ ابراہیم. اللہ سائیاں تے مینوں جو آکھے چھری میں ہن کی لیندا رہا جھٹ میں ضائع کیتا ہے. اللہ فرماندا ہے تو ساڈے اوتے ادھار نہ رکھ یہ جھٹ ضائع کیتا ہی تا او دمبا آیا کھلوتا ہی اس نو ذبح کر چا تے اے دے نال تے میں لا الہ دیاں چھریاں تیار کر کے کافراں نو ذبح کرا دے. اللہ اللہ اندازہ لگاؤ سکا باپ اپنے بیٹے دوتے چھری نو اس رنگ چلاونا چاہتا ہے جو خدا زور نال پیچھا ہٹوائندا ہے. اللہ پاک فرماتا ہے جے تیرا جھٹ جڑا گزریا ہے متا آکھے جو میرا جھٹ وجی گیا ہے میرا پیغمبر صدقت الرؤیا او خواب والی گل رڑے تے چاڑ کے جے سچی کیتی ہے تے تیں اج کیتی ہے اور اج توڑی ان کسے کیتا نہیں. کیوں کیتا ہے انہاں عیداں تے نظر نہیں وہ سمجھیندا ہے اے عیداں تے ہیں الٹا ایمان دے تازے کرن دا ذریعہ خدا نال نویں وعدے کرن دا ذریعہ. اصل عید وہ ہونی ہے جس عید دے موقع تے اللہ پاک نے اپنی رضا دا تاج دن قیامت دے بندے دے سر تے دے دیتا تے او نہیں حاصل ہو سکدا جے توڑی بندہ انہاں ایام دے اندر جدوں بھی عید دے اوتے شرکت دا موقع نصیب ہوندا ہے او اے تصور کردا ہے کہ میں اپنے اللہ نال اپنے وعدہ ایمان نو پختہ کرن دی خاطر تجدید کر رہا. اللہ پاک دی حکمت پچھلے گناہ اللہ معاف کر دیندا ہے آئندہ واسطے توبہ دی توفیق عطا کر دیندا ہے. آخر دعوانا الحمدللہ رب العالمین. نہایت سکون تے تسلی نال صفحہ تیار کرو اور صفحہ بالکل سیدھیاں تیار کرو. نماز عید پڑھیے اور بعد خطبہ سے پھر چھٹی.